نبی کریم علیہ السلام دے اگے کا پینڈو طواف کعبہ پہ کرے تے او پینڈو ہے مسلمان پر انہیں جے حضور نو ویکھیا نہیں انہاں ڈٹھا ہی کلمہ پڑھے او طواف کعبہ کرے نا تے حوالہ پڑھے یا کریمو یا کریمو یا کریمو یا کریم نبی پاک دے پیچھے پیچھے پڑھ دے یا کریمو یا کریمو یا کریمو یا کریم سبحان اللہ پینڈو نہ غصے نال اے مڑ مڑ نبی پاک ول ویکھے حجر اسود چمن جاوے تے کہ یا کریمو حضور بھی پیچھے یا کریمو مڑ کے ویکھے آب زمزم پیون جاوے تے پڑھے یا کریمو نبی پاک بھی پیچھے یا کریم صفا بربادی سائی کرے تے او پڑھے یا کریمو حضور بھی پیچھے پڑھن یا کریمو مڑ مڑ ویکھے جدو سارے ارکان ادا ہو گئے نا تو او کعبے دی چھاویں کھلو کے نبی پاک نہ پڑھے غصے نہ ویکھی جائے حضور بڑے خرامہ خرامہ ٹورے ٹورے پیار نہ دے قریب گئے تے نبی پاک پینڈو نو فرمان لگے میرے ول ایڈے غصے نال کیوں ویکھنا ہے مٹھا جا بولے میرے نبی او پینڈو نو غصہ اتنا کہ نبی پاک والے ویکھ کے کہنے لگا جی تسی ویکھن چ شہری لگ دے ہو تے میں کالے رنگ دا پینڈو لگنا آ جڑے تسی شہری ہوندے سانو پینڈو نو کر دے مذاق تے تسی مینوں مذاق کر رہے ہو حضور نے فرمایا میں کدے کیتا ہی نہیں انہیں کیا ہن کیتا میں یا کریم پڑھدا تھا تم میرے پیچھے یا کریم پڑھدا سائیں تے ہے میں پینڈو ہاں پر میں کوئی ایویں دا پینڈو نہیں مسکرا کے سید عالم فرمان لگے جی تسی کیویں دے پینڈو ہو کہنے لگا ہے میں پینڈو ہاں پر تینوں نہیں پتا میری مکے چ بڑی واقفیت ہے حضور نے فرمایا تیری مکے چ کدے نال واقفیت ہے کہنے لگا او جڑے مکے چ اللہ دا نبی رہندا نا میرا بڑا یار ہے حضور نے فرمایا او جڑا تیرا یار ہے وہ کیویں دا ہے ان پینڈو سوچی پہ گیا کی دسا میں تے ویکھیا ہی نہیں سوچ سوچ کے کہنے لگا یاری میری بڑی ہے پر ویکھیا میں کوئی نہیں حضور نے فرمایا ویکھیا نہیں تے سنیا تے ہوئے گا تے کہنے لگا ہاں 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 سنیا کہ جڑا انہوں ویکھ لوے نا ایک بار او دے لباں چوں نکلدا لم ارا قبلہ ولا بعدہ مثلہ او دے لباں چوں نکلدا سونیا تیرے جیا نہ تیرے تو پہلے کسے ویکھیا نہ کو تیرے بعد ہی ویکھے گا ایڈا او سونا ایڈا ہی او سونا ہے کون ہے والی صلی اللہ علیہ وسلم نے فرمایا ذرا سنیا تے ہے نا تے او جڑا تیرا یار ہے کنا کو سونا ذرا مینوں بھی دسنا ہن پینڈو میرے نبی دا ہی حسن سناون لگا پینڈو کہنے لگا تینوں کی دسایو تے تند موتیاں دیاں لڑیاں او تے تند موتیاں دیاں لڑیاں او تے راواں وچ حوراں کھڑیاں تے اکھاں وچ گزرتی سرمے دی دھاری دلانو انج کٹ دی کٹاری جگر دل بند آئی آمینہ دا اے بابل ہے پیاری فاطمہ دا قدیمی شہنشاہ عالی گھرانہ حسین و حسن دا لجپال نانا زلیخا حسن جے بے لندی کدی پیچھے نہ یوسف شامی دے پیندی سر ننگی آؤنی بیٹے مدینے جتھے بس دے میرے عربی نگینے مدینے شہر دے بچرین والا
خدا دے عرش تے جا بین والا. میرے نبی پینڈو وال ویکھ کے فرمان لگے چل تیرا یار بڑا ہی سونا ہوئے گا پر مینوں دھمکیاں کیوں لگانا ہے. میری ساری تقریر ایک پاسے تلنگے شریف والے میرا ہن آ جملہ ایک پاسے. کونین دے والی نے فرمایا میرے دھمکیاں کیوں لگانا تے پینڈو حضور ول ویکھ کے کہن لگا آ جڑا تو میرے پیچھے یا کریم پڑھدا سا نا تے مینوں مذاق کردا سا تے میرا دل کردا سی میں تیری شکایت جا کے اپنے نبی نوں لگا دیواں کہ آ بندہ مینوں چھیڑدا ہے. حضور نے فرمایا تو جاندا کیوں نہیں شکایت کیوں نہیں کردا. کعبے ول ویکھ کے کہن لگا کعبے والے دی قسم اٹھا کے کہنا اج میں تیری شکایت تے لا دینی سی پر جے تو کدے ایڈا سونا نہ ہوندا جے تو کدے ایڈا سونا نہ ہوندا تے شکایت میں تیری کر دینی سی. او حسن تے او جڑا سر چڑھ کے بولے انہیں جدو اینا آکھیا نا میں تیری شکایت کر دینی جے تو ایڈا سونا نہ ہوندا. کالین دے والی نے پینڈو نو پھڑ کے سینے لا لیا فرمایا پینڈو آ